امام نبیاں دا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا کہہ دے سبحان اللہ اچھی آواز نال کہہ دے سبحان اللہ امام نبیاں دا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا جس دیا توصیفاں تورات دے وچ آیا زلف دیا قسماں اللہ پاک نے خود چاہیا زلف دیا قسماں اللہ پاک نے خود چاہیا آقا دی مرضی تے آقا دی مرضی تے رب چہرہ سجایا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبیاں دا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا سارے نبی جس دے سارے نبی جس دے دیدار لئی سکھدے رہے بڑے بڑے حسن دے شاہ زلفاں تو وکدے رہے بڑے بڑے حسن دے شاہ زلفاں تو وکدے رہے ہم سر نہ سونے دا آیا نانا ختم نبوت دا اللہ تاج پوایا کسر نہ کوئی چھوڑی کسر نہ کوئی چھوڑی دوزخ تو بچاون دی آپ نے حد کیتی سچا دین سناون دی آپ نے حد کیتی سچا دین سناون دی امت نو کسے جاتے امت نو کسے جاتے سوہنے نہ بلایا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبیاں دا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی پھر عرض نبی سائیں دی منظور خدا کیتی کہہ دے سبحان اللہ دوبارہ کہہ دے سبحان اللہ سجدیاں وچ آقا سجدیاں وچ آقا امت
چاہیدی منظور خدا کی تھی وعدہ بخشش دا وعدہ بخشش دا رب فرمایا ختم نبوت دا اللہ تاج پوایا امام نبیاں دا دھرتی تے آیا ختم نبوت دا اللہ تاج پوایا اب میں شان صحابہ پر نظم پڑھنے لگا ہوں، غور سے سماعت فرمائیں۔ دشمن صحابہ دے نو پیار نہ کری، دشمن صحابہ دے نو پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، دشمن صحابہ دے نو پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، بغض صحابہ دا جو دل وچ ہن رکھ دے، شام سویرے ماواں نوں جو ہن بک دے، لعنت انہاں دے اُتے، لعنت انہاں دے اُتے، او ہنسا بائی کتے، کتیاں نوں انسان شمار نہ کری، دشمن صحابہ دے نوں پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، دشمن صحابہ دے نوں پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، شان صحابہ دا رب آپ ودھایا ذکر قرآن چ جا جاتے فرمایا ذکر قرآن چ جا جاتے فرمایا رب دا قرآن سچے، رب دا قرآن سچے، نبوی زبان سچے، سچ کر قبول انکار نہ کری، دشمن صحابہ دے نوں پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، ہو گئے اکابر ہن قربان صحابہ دے، ہو گئے اکابر ہن قربان صحابہ دے، وار گئے ہن جد تے جان صحابہ دے، شہدائے اہل حدیث وار گئے ہن جد تے جان صحابہ دے، لاجا دی لاج رکھی اوہی مزاج رکھی، نسبت نو کدی دا قدار نہ کری، دشمن صحابہ دے نو پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، دشمن صحابہ دے نو پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، نہ گاندے بال وی لوگوں نہ گشمار ہوندن، نہ گاندے بال وی لوگوں نہ گشمار ہوندن، ویری صحابہ دے ہر صورت مردار ہوندن، ویری صحابہ دے ہر صورت مردار ہوندن، گندے غلیظ سمجھی بغضی مریض سمجھی انہاں نوں اپنا ہمدیوار نہ کری، دشمن صحابہ دے نوں پیار نہ کری، کالیاں نہ گاندا اعتبار نہ کری، ساودا چلدا دریا وی سک جاوے، ساودا چلدا دریا وی سک جاوے، حق دی دلیل بنون تو ابیل بنون، تو ابیل بنون، تو ابابیل بنون، موت دے خوف نو سوار نہ کری،
سودا چلتا دریا بھی سک جاوے حق دی دلیل بنون تو ابابیل بنون موت دے خوف نو سوار نہ کری دشمن صحابہ دے نو پیار نہ کری کالیاں نگاں دا اعتبار نہ کری دشمن صحابہ دے نو پیار نہ کری کالیاں نگاں دا اعتبار نہ کری پیدا ہوا اذان بھی سنائے مولوی پیدا ہوا اذان بھی سنائے مولوی نام کچھ بچے کا بتائے مولوی کلمہ قرآن بھی سکھائے مولوی کلمہ قرآن بھی سکھائے مولوی شادی اور نکاح بھی پڑھائے مولوی جنازہ بھی پڑھائے دفنائے مولوی قبر تلک کام آئے مولوی پیدا ہو اذان بھی سنائے مولوی نام تجھے بچے کا بتائے مولوی کلمہ قرآن بھی سکھائے مولوی شادی اور نکاح بھی پڑھائے مولوی جنازہ بھی پڑھائے دفنائے مولوی قبر تلک کام آئے مولوی شرم بھی کچھ آنی چاہیے بھی شرما شرم بھی کچھ آنی چاہیے بھی شرما پھر بھی تو بکے ہائے ہائے مولوی خدا سے جنگ مت کرنا مدارس بند مت کرنا خدا سے جنگ مت کرنا مدارس بند مت کرنا اور قوم کو بھی بات یہ بتانی چاہیے اور قوم کو بھی بات یہ بتانی چاہیے اور جگہ جگہ جا کے سمجھانی چاہیے کتنی ضروری ہے قرآنی تعلیم قوم کو بھی سمجھ آ جانی چاہیے دیکھنے میں بھلے ہو وزیر داخلہ دیکھنے میں بھلے ہو وزیر داخلہ اوپر سورہ اخلاص بھی تو آنی چاہیے خدا سے جنگ مت کرنا مدارس بند مت کرنا خدا سے جنگ مت کرنا مدارس بند مت کرنا